حال ہے جی؟ ٹھیک ہو؟ ساریاں ویراں دا صحتاں چنگیاں ٹھیک ہن؟ میں تہاڈا اپنا بھرا فخر عالم رکن۔ حکم آ ڈھیر سارے بھراواں دا کہ لائیو آیا کرو یوٹیوب تے۔ تے پنجابی دوہڑیاں دی حاضری، اس توں بعد اجازت انشاءاللہ۔ اگر کوئی بھائی اتھے موجود ہے تے انشاءاللہ اوہدے نال گپ شپ کردے ہاں اور مزید جیہڑا نی چل مل وی کردے ہاں بھائی جان۔ تے جیویں جیویں بھائی ویہدے پئے ہو، ویڈیو نوں شیئر لازمی کردے جانا۔ کہ زمانہ مینوں موالی سددا ہے، ہور کوئی نہیں پہچان میری۔ علم آلے دا من سدیندن، ہے شادیہ سنجان میری۔ اور فضل دے بابے دا نوکر آیا ہے، مظلوم کربلا دا صدقہ۔ قبول ہووے، قبول ہووے مکان میری، مکان میری۔ بہت شکریہ جناب، thank you. جناب ثقلین گوندل صاحب، گوندل صاحب ویڈیو نوں شیئر مارو میری جان۔ گوندل صاحب، کہ ہووے رب دی مہر تاں بندیاں دے بندے آپ نزدیک ہو ویندن۔ بھائی ثقلین گوندل صاحب، کہ ہووے رب دی مہر تاں بندیاں دے بندے آپ نزدیک ہو ویندن۔ لگے رہندن مجمعے دے راتیں، سارے مسئلے ٹھیک ہو ویندن۔ گھر ہسدا ویکھ کے کئی حاسد گھر نال وسنیک ہو ویندن۔ جتھے لکھاں پیار عثمان کرن، دو چار شریک ہو ویندن۔ ثقلین گوندل صاحب، thank you Gondal صاحب، مہربانی جناب، شکریہ، thank you. سارے ویر کمنٹ ماردے جاؤ، اپنے اپنے ناں دی ویڈیو بنواؤ۔ تے جناب محترم جیو انٹرٹینمنٹ بھائی، کی حال ہے جی؟ بالکل ٹھیک، آپ سناؤ، صحت ٹھیک ہے جی؟ کیہڑی کیہڑی جگہ توں لائیو میں جے بیٹھا بناونا جناب، دسو، ضلع وی دسو۔ اور مزید انشاءاللہ اگوں اتھے لائیو ہوواں کراں تے کوئی گپ شپ مرساں، کوئی شغل میلہ بننا چاہیدا ہے۔ ثقلین تیرا، ثقلین گوندل میرا کلاس فیلو، thank you جناب۔ میں نا اوکے ہو گیا گوندل صاحب۔ اک واری ویڈیو نوں شیئر مارنا کسے گروپ وچ، فیس بک دے گروپ وچ شیئر مار کے آؤ میری جان، تاکہ جتنے بھرا ہو نالے جھٹ گپ کریے، نالے کوئی چل مل کریے، کوئی 5-10 منٹ لائیو ہو جائیے۔ گوندل صاحب، ثقلین گوندل مڑیانہ، جی جی گوندل صاحب، مون ٹھیک ہو گیا، مون تے اپنا بھرا آ کے۔ Thank you, thank you Gondal صاحب۔ جتنے بھرا ویہدے پئے ہو، ویڈیو نوں شیئر مارو، ویکھو نا ترے بندے ویہدے پئے ہو۔ اگر آواز کلیئر آ رہی ہے، وی دسنا میریاں جاناں۔ تے میرا مرشد پیر جو غازی اے، سکھی تائیوں میرا دم اے۔ میرا پیر غازی میں نوکر دے، نیڑے ہون نہ دیندا غم اے۔ اور جداں سائیں عثمان دے تکڑے ہن، کیوں ڈولن یار قدم اے۔ جس دل اچ پیار اے غازی دا، اتھے ڈر دا کیہڑا کم اے۔ مہربانی بھائی ثقلین گوندل صاحب۔ گوندل صاحب، ویڈیو نوں شیئر مارنا میری جان، جتنے بھرا لائیو ویہدے پئے ہو نا، اک اک واری یار ویڈیو نوں شیئر مارو۔ اک واری فیس بک گروپ شیئر مار کے آؤ نا میریاں جاناں۔ جی جی ساجد، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ جی ساجد، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ جی ساجد گوندل صاحب، وعلیکم السلام جناب، thank you جی، او فخر ہے جی، بہت شکریہ ثقلین بھائی، thank you, مولا سلامت رکھے جی۔ تھوڑا نا میں نا ویڈیو شیئر مارن گیا سی اپنے گروپ وچ کہ ہووے رب دی مہر تاں بندیاں دے بندے آپ نزدیک ہو ویندن۔ لگے رہندن مجمعے دے راتیں، سارے مسئلے ٹھیک ہو ویندن۔ گھر ہسدا ویکھ کے کئی حاسد گھر نال وسنیک ہو ویندن۔ جتھے لکھاں پیار عثمان کرن، دو چار شریک ہو ویندن۔ مہربانی جناب، thank you. Chaudhry ساجد تارڑ صاحب، ہیلو بھائی جان، جی جی۔ تارڑ صاحب، بسم اللہ، ویلکم ہو گیا جناب، thank you. جتنے بھرا بیٹھے ہو، اک واری اپنے اپنے گروپاں ویڈیو نوں شیئر مارو تاکہ جھٹ گپ وی لائیے، ایویں نہ بہویے۔ جتنے بھرا چاہنے والے سارے موجود ہو۔ بھائی ثقلین گوندل صاحب، جی جی تارڑ صاحب، حکم لاؤ میری جان، تابعدار، تہاڈے واسطے بھائی جی لائیو ہوئے ہاں۔ اگر آواز کلیئر آ رہی ہے، کمنٹ مار کے دسو۔ پنج بندے بیٹھے ہو، پنجے دے پنجے بھائی جا کے فیس بک گروپاں شیئر مارنا تھوڑی جی۔ جی چوہدری ساجد تارڑ صاحب، تارڑ صاحب کہ توں کی ایں، ملخ نوں کی معلوم، مخلوق نہ سکدی دس اے۔ میرے دل توں پچھ تیری قیمت کی، جو ہے سرکار دے وس اے۔ خوشامد نہیں ازمائی بیٹھاں، گل بات تیری بس بس اے۔ لبھے تیرے جیہا سجن تاں جیون دی عثمان نرالی چس اے۔ مہربانیاں جناب، محبتاں، جیہڑے بھرا لائیو ویہندے پئے او۔ ویڈیو نوں وی شیئر کردے جانا، فیس بک گروپ چ شیئر کرنا، تاکہ جتنے بھرا۔ بھائی ساجد صاحب، مولا سلامت رکھے، بہت شکریہ۔ ساجد گوندل صاحب۔ جی ساجد گوندل صاحب، اللہ پاک بھرا زندگی دراز کرے، ہمیشہ خوش رہو۔ تابعدار چوہدری ساجد تارڑ صاحب، مولا سلامت رکھے۔ گوندل صاحب، ہمیشہ خوش رہو، ہسدے رہو، وسدے رہو بھائی جان۔ اج میرا دل آ ساریاں لائیو ہو کے دسیے، شغل میلہ وی لاوی دا نا، ہے نا؟ جی بالکل ٹھیک، چوہدری ساجد تارڑ صاحب، بڑا سواد بنیا۔ انشاءاللہ اگوں ٹائم دے کے آواں۔ میرا دل آ او فیس بک تے لائیو ہوئیے۔